بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینے سارے بھائی ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ رمضان سٹارٹ ہو گیا ہے۔ اوہو، کم غلط ہو گیا۔ چیک کرو، ٹوپی نال زیادہ شان ہے یا ٹوپی توں بغیر؟ رمضان شروع ہو گیا، ٹوپی نہیں لاہنی۔ تے اج پہلا روزہ ہے، اج پہلا روزہ ہے۔ میری طرفوں رمضان مبارک ہو۔ مینوں وی روزہ ہے، بھائی نوں وی روزہ ہے، روزہ ہے کونی؟ تقریباً ساڈے سارے گھر دیاں نوں روزہ ہے۔ 6 وج تے 16 منٹاں تے روزے دی افطاری ہے۔ بڑا لیٹ سٹارٹ کردا پیا۔ ماشاءاللہ سورج the view check کرو تسی، سورج ویکھیا ہی نہیں ہونا۔ میں آہنا اے جیہا سورج تسی ویکھیا ہی نہیں ہونا۔ بڑا ہائی لیول دا، بڑا پیارا دن گزرا ہے۔ روزہ وی نہیں زیادہ لگا تے ماشاءاللہ اللہ پاک نے ٹھنڈا مٹھا کر تے روزہ گزار دتا ہے۔ ماشاءاللہ پہلے سورج the view check کرو، کنا خوبصورت نظر آندا پیا ہے۔ اس توں بعد ایدھر سبزہ چیک کرو، سبزہ سبزہ پیارا۔ ایدھر بکریاں شکریاں چردیاں پئیاں تے ایدھر ساڈے پٹھے کھڑے نے، کنک کھڑی ہے۔ تے ہن جی ٹائم کونی دا، افطاری وی ایجاد کرنی ہے۔ تے چلنے چلتے ولے دے پانی وی کونی پیتا، اک دانے کوئی شے دا کونی کھادا۔ ایندا اللہ پاک قیامت والے دن اجر دیسی۔ تے انشاءاللہ چلنے گھرے، گھرے چل تے افطاری کرنے۔ نالے دوسری گل، رمضان دے روزے فرض نے، روزہ اک وی نہیں چھڈنا نے۔ روزہ رکھنا فرض ہے۔ مومنین، مومنات، ساریاں تے رمضان دے روزے بھائی فرض نے۔ اللہ پاک نے اک مہینہ صرف زمین، آسمان، مہمان مہینہ۔ ساڈے واسطے رمضان مہمان مہینہ ہے۔ ایندا ادب کریے، خیال کریے۔ جنا انشاءاللہ خیال کرساں، قیامت والے دن اُنے انشاءاللہ اللہ پاک سانوں جنت چ آسی۔ رمضان دے صدقے چلا جا، جنت دے دروازے کھلے نیں، چلا جا، چلا جا، چلا جا۔ اچھا جی، الحمدللہ، اللہ دا لکھ تے ہزار واری شکر ہے، اللہ پاک ساڈے کول کم لیندا پیا، سارے گھراں کول۔ تقریباً جنہاں جنہاں حصہ ملا ہے، اللہ پاک انہاں دا حصہ قبول کرے۔ اج رمضان دا پہلا روزہ ہے تے اج ہی ساڈا مسجد دا کم شروع ہو گیا۔ مسجد دی شیلنگ کراندے پئے، چھت ساری۔ تہانوں چل تے وکھانا شیلنگ کس کلر دی ہوندی پئی، سارا چل تے وکھانا۔ جو ساڈے کول کم لیندا پیا، جنہاں وی میرے والد صاحب نے حصہ پایا، میرے تایا نے حصہ پایا، اللہ پاک انہاں دا ساریاں دا قبول کرے۔ تے جیہڑا میرا تایا فوت ہو گیا، تایا اشرف، اللہ پاک اونوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام دیوے۔ ہے کہ نہیں، مسجد دی شیلنگ شروع ہوئی کھڑی ہے۔ نہیں، مینوں کوئی نہیں پتا جی۔ تے تینوں دسی جاواں، مسجد دے اپر شیلنگ شروع کرا دتی۔ اچھا، اللہ پاک کم لیندا پیا دین دا، تے اس طریقے نال اللہ پاک دین دا کم لیندا رہوے۔ تقریباً 60 توں 65 ہزار، میں پچھنا چل تے کسے بندے کول معلومات لیساں کنا خرچہ آندا پیا، مڑ تہانوں وکھاساں۔ ہن آفٹر وکھاساں، بعد تے بیفور وکھاساں۔ تے بس ہن چلیے جلدی نال، ٹائم کونی دا۔ کم چلدا پیا باہر، گتے شتے پئے نے شیلنگ دے، تے سارا کم شم چلدا پیا ہے جی۔ ماشاءاللہ مسجد وچ آ گئے آں، جیہڑے گتے شتے شیلنگ دے لیاندے پئے نے، تہانوں وکھانا۔ آ گتے شتے شیلنگ دے او وی آئے پئے نے، اگوں گتے پے گئے نال ہی، آ کھلے پئے نے، مطلب آ اک گتا ایں کر تے ایویں سارے استعمال کردے پئے نے۔ مسجد وچ انٹری ہونے، ماشاءاللہ زیادہ لائی کھڑے نے ساری شیلنگ جی۔ بس تھوڑا جیہا سن رہندا ہے، ایہہ ہور تقریباً 10 توں 15 منٹاں تک ختم کر لیساں۔ باقی ادھر ساری دی ساری اوکے ہو گئی، بیفور اوکے ہو گئی۔ مستری شستری ماشاءاللہ جلدی جلدی کم کیتی جاندے نے۔ ایہہ اج والے دن میں نا مکمل ہوئی ہے، اج ہی سامان ہے تے اج ہی مکمل ہوئی ماشاءاللہ۔ اچھا جی، ٹائم ہوندا پیا 2 وج تے 25 منٹ۔ اک اعلان کرن آئے کھڑے آں، بڑا ضروری اعلان ہے، بڑا ثواب ملسی انشاءاللہ۔ تے اعلان کرنے نال تسی وی سن لو کیہڑا اعلان کردے پئے۔ روزے دارو، اللہ نبی دے پیاریو، جنت دے حقدارو، اٹھو، روزے the time ہو گیا، روزہ رکھ لو۔ روزے دارو، اللہ نبی دے پیاریو، جنت دے حقدارو، اٹھو، روزے the time ہو گیا، روزہ رکھ لو۔ روزے دارو، اللہ نبی دے پیاریو، جنت دے حقدارو، صحابہ دے وفادارو، اٹھو، روزے the time ہو گیا، روزہ رکھ لو۔ اچھا جی، اعلان کر تے چلنے گھرے، گھر والے نوں اٹھا تے نال اک میرے نال سستا جیہا بندہ آیا، سست۔ ایہنے تلاوت کیتی، تہاڈے بھائی نے اعلان کیتا، ہن چلنے گھرے، جا تے سحری کھانے، سحری کھا تے مڑ سوسیں، مڑ گھراٹے بھرسیں۔ تے تے مسجد دی ماشاءاللہ سیلنگ کمپلیٹ ہو گئی۔ چیک کرو ماشاءاللہ، اللہ دا لکھ تے ہزار واری شکر ہے، اللہ نے بڑا بڑا کم لیا۔ آلس دا مارا بندہ ایتھے ڈگدا پیا رہندا، مینوں گرے چاند لے جانا پیسی۔ ماشاءاللہ سیلنگ دا کم اوکے ہو گیا، بڑی خوبصورت لگدی پئی۔ تے بس اللہ قبول کرے۔ آ جا اے، ہیلو، آ جا یار، آ تیرے پیراں نوں ہتھ لانا، نہیں تے راندے اینوں چاند لے جانا پیسی۔ گھرے پہنچ آئے جی، ہن بھائی جنید ستے پئے نیں، منہ پٹ تے ویکھ لو۔ ماشاءاللہ سحری کر لئی ہے تے تہاڈے بھائی نے روزہ وی ٹھپ لیا ہے۔ اس کمرے وچ لائٹ نہیں، نہیں تے لائٹ ہووے تے ویڈیو چنگی بنے۔ تے انشاءاللہ چلنے آں، نماز چل تے ادا کرنے آں تے نماز ادا کر تے صبح the view ویکھساں۔ کافی دیر ہو گئے، میں 8، 9 بجے اٹھیندا ہونا۔ اج صبح دا پیارا جیہا ویو ویکھساں، کیہہ جیہا نظر آندا ہے۔ تے آ برتن باہر دینے۔ محمد، کی نام ہے؟ اسد۔ شیر محمد اسد اللہ آ گیا۔ روزہ رکھے کونی؟ کونی۔ کیوں؟ فرض نہیں ہے۔ ہیں؟ ٹوٹ جا۔ گل صحیح ہے، بچے لئی فرض نہیں روزہ۔ سکولے جاندا نا کونی؟ جانا۔ جی یار، ہن میں جاندا پیا سمن، میں ولاگ بند کیتی جانا، لیکن انہاں آکھیا چلو مینوں وی چھوٹے جیہے سین وچ ولاگ نوں لے لے، کوئی گل ہور کرنی تے کر دے چج دی۔ ولے نا ٹھنڈ ہے کونی۔ تے اک ہور دساں، بڑی مزے دے ولے نا ٹھنڈ لگی جاندے نے، بڑا بڑا چاشنی کلفی ٹھری کھڑی ہے۔ آکھو نا چس آندی وی کلفی ٹھری کھڑی ہے۔ ہن توں آدھے گھراں جا تے میں جا تے سونا ہاں۔ تے تسی ویکھ سکدے ہو درخت نے پتے شتے وی ہلے، سورج ویکھ لو، سورج نکلیا کونی ہالی؟ کونی جی۔ کونی نکلیا۔ چلو چلنے آں جی ہن سدھا گھرے جاتے جی۔ نماز ادا کر لئی ہے، نماز ادا کر تے ادھر سورج دا بڑا پیارا ویو نکلا کھڑا، ویکھ لو ماشاءاللہ۔ ہالی سورج کونی نکلا تے بڑا پیارا پیارا نیلے نیلے آسمان، بدل بنے کھڑے نے کہ اس ٹائم وی بارش آ سکدی ہے۔ بارش the view تو بنا ہویا ہے۔ تہاڈا بھرا تقریباً اج رات ستا ہی کونی دا، اکھاں ویکھ سکدے نے، نیندر فل آئی کھڑی۔ ہن تھوڑا جیہا بہتا اکیڈمی دا کم ہے، اکیڈمی دا کم لکھ تے میں کہیا چلو ویکھ لے سورج نکلیا کونی، ہلے کونی نکلا۔ تے ہن جا تے آدھی نیندر پوری کرنا، بڑی بے تحاشا نیندر آئی کھڑی ہے، بے تحاشا۔ اکھاں ویکھ سکدے نے تسی۔ آکھسو ستا کیوں نہیں ہے؟ ستا ہی آں کہ ترے چار ولاگ پئے، انہاں دی ایڈیٹنگ کیتی ہے، تھمب نیل بنائے نے، کوئی اپلوڈ کر تے، کوئی ان لسٹڈ کر تے، جیویں ایڈیٹنگ کر تے کم مکمل کیتا ہے۔ فیس بک تے اپلوڈنگ شوڈنگ، بڑا کم چڑھا پیا، سر توں ہتھ لگا پیا۔ تو سارا کم شم ختم کیتا ہے، مڑ اس توں بعد روزہ شروع رکھا ہے۔ تے روزہ رکھ تے اس توں بعد 2 گھنٹے ہیگے نے سوں تے مڑ اکیڈمی وی جانا ہے۔ تے چلنے آں تے گھرے تے ولاگ نوں ایتھے بند کرنا ہے۔ چینل تے نویں نے، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔